حضرت عبداللہ ابن عباس آپ فرماتے ہیں نبی پاک نے عصر دی نماز پڑھائی. عصر دی نماز حضور چوتھی رکعت چلی. اقبل الحسن والحسین امام حسن آ گئے امام حسین آ گئے حتی رکبا علی ظہر رسول اللہ. دونوں شہزادے آ کے سرکار دی پشت سوار ہو گئے. فلما سلم سرکار نے جدوں سلام پھیر لیا وَدَعَهُمَا بَيْنَ يَدَيْهِ سامنے رکھ لیا دونوں شہزادے. وَأَقْبَلَ الْحَسَنِ حسن والمتوجہ ہوئے. فَحَمَلَ رَسُولُ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ الْحَسَنَ عَلَىٰ عَاتِقِهِ الْأَيْمَنِ. سجے موڑے تے حسن کو بٹھا لیا. وَالْحُسَيْنَ عَلَىٰ عَاتِقِهِ الْأَيْسَرِ کھبے موڑے تے امام حسین کو بٹھا لیا. عصر دی نماز مکیے آبا پچھے پڑیے. ادھر حسن کو بٹھا لیا ادھر حسین کو بٹھا لیا. پھر آقا نے فرمایا ایوہ الناس. آج خطبہ بڑا اے لوگو الا اخبرکم بخیر الناس جدا وجدتا. الا اخبرکم بخیر الناس عما وعمتا. الا اخبرکم بخیر الناس خالا وخالتا. الا اخبرکم بخیر الناس ابا وامما. پہلو اجمال نہ کسے دا نہیں یہ نو کہندے نے اجمال. تے اجمال تو بعد جڑی تفصیل ہوندی ہے نا او دا لطف اپنا ہوندا ہے. پہلے نبی پاک صلی اللہ علیہ وسلم انجا کچھ میں سسپینس وچ رکھیا. اے لوگو میں تانوں انہاں دی گل نہ سناواں جنہاں دا نانا بڑا آلہ جے. تو انہوں دی گل سنا ماں جنہ دی نانی بڑی آلہ رہے. اے حضور ذرا سسپینس چیک کرو. آئے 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 اے سسپینس چی بڑا چاس بڑی لذت ہے. صحابہ سوچ دے ہونگے آج کنہ دا ذکر ہو رہا ہے کنہ دے تذکرے شروع نے. فرمایا نانا بھی آلہ نانی بھی آلہ. پھر اے نانی دے اعتبار نال آلہ نانے دے اعتبار نال آلہ. الا اخبرکم بخیر الناس عما وعما. چاچے دے اعتبار نال بھی آلہ پھوپھی دے اعتبار نال بھی آلہ. الا اخبرکم بخیر الناس خالا وخالا. مامو دے اعتبار نال بھی آلہ. خالہ دے اعتبار نال بھی آلہ. توجہ ہے. الا اخبرکم بخیر الناس ابا و اما. ماں دے اعتبار نال بھی آلہ باپ دے اعتبار نال بھی آلہ. سارے رشتے گن گئے. ہون آ گئی واری تفصیل دی. فرمایا الحسن
والحسین جدهما رسول اللہ وجدتهما خدیجة بنت خویلد وأمهما فاطمة بنت رسول الله وأبوهما علي بن أبي طالب وعمهما جعفر بن أبي طالب وعمتهما هانم بنت أبي طالب وخالهما القاسم بن رسول الله وخالاتهما زينب ورقية وأم كلثوم بنات رسول الله جدهما في الجنة وجدتهما في الجنة وأبوهما في الجنة وأمهما في الجنة وعمهما في الجنة وعمتهما في الجنة وخالاتهما في الجنة وهما في الجنة ومن أحبهما في الجنة. جدوں بھی یہ روایت بیان کی تھی عجیب لذت آئی ہے، عجیب چس آئی ہے. میں او جڑا میں اجمالن پہ دسدا سا نانا بھی آلہ نانی بھی آلہ ہے کوئی اور کوئی نہیں ایک میرا حسن ہے. وہ جنہ دیاں شانہ دے خطبے مصطفیٰ دے وے مولوی نو ممبر تے بے کے انہاں دی شان بیان کر لگیا موت پوے تے بھئی مانی اور کی ہے. فرمایا ایک میرا حسن ہے دوجا میرا حسین ہے. انہاں دا نانا اللہ دا رسول ہے، انہاں دی نانی خدیجہ بنت خویلد، انہاں دی ماں فاطمہ ہے. رسول نانا رسول نانا بابا علی اجے بھی پوچھنا ہے حسین کی رسول نانا بابا علی پڑھو رسول نانا بابا علی اجے بھی پوچھنا ہے حسین کی حسین دی ماں حسین دی ماں نبی دی اجے بھی پوچھنا ہے حسین کی ماں فاطمہ بنت رسول اللہ ادا بابا علی بن ابی طالب انہاں دا چاچا جعفر بن ابی طالب انہاں دی پھوپھی ام ہانی بنت ابی طالب انہاں دے ماموں قاسم بن رسول اللہ نے انہاں دی خالہ زینب رقیہ تے ام کلثوم جڑیاں نبی پاک دیاں بیٹیاں نے جدہما فی الجنہ و ابوہما فی الجنہ انہاں دا نانا بھی جنت وچ انہاں دا بابا بھی جنت وچ وَأُمُّهُمَا فِي الْجَنَّةِ انہاں دی ماں بھی جنت وچ وَأَمُّهُمَا فِي الْجَنَّةِ چاچا بھی جنت وچ انہاں دی چاچی بھی جنت وچ پھوپھی بھی جنت وچ خالہ بھی جنت وچ ہے کوئی اور جدا اجدا مقام ہوئے فرمایا سن لو سارا خاندان جنت وچ وَهُمَا فِي الْجَنَّةِ یا بیتومی بئی جنت وچ وَمَنْ أَحَبَّهُمَا جیڑا انہاں دوواں نال محبت کرے گا فِي الْجَنَّةِ وہ بھی ایتھے جنت وچ نال ہوے گا.
فرمایا ایک میرا حسن دوجا حسین انہاں دا نانا نبیاں دا سلطان انہاں دا بابا ولیاں دا سلطان انہاں دی ماں جنتی عورتاں دی سردار ہے انہاں دا چاچا جعفر تیار نانا بھی جنت وچ نانی بھی جنت وچ پھوپھی بھی جنت وچ ماموں بھی جنت وچ خالہ بھی جنت وچ انہاں دا ابا بھی جنت وچ انہاں دی اماں بھی جنت وچ تے آپ بھی دوویں جنت وچ احبہما فی الجنہ اے پچھے نہیں رہن دیں دے گندیاں مندیاں تیری آل دے محباں حسن نال پیارے حسین نال پیارے تے پھر جنوں حسن حسین نال پیار ہو جائے او دے نال خدا